حسینیت یزیدیت پنجواں چوڑوں دے دشمن تے لعنت شہدائے کربلا دیاں قاتلاں تے لعنت کنفذ غلام تے لعنت دشمنان اسلام تے لعنت صلوات بآواز بلند پڑھو جی اللہم صلی اللہ اللہ کے عالم تمام آزاداران مظلوم کربلا دا اس پاک ذکر چورایا حرکین انجمن دا پرخلوص صفِ ازا علماء ذاکرین دی پڑھائی محقیر دی نوکری نبی دی رکھے پاس دی اپنے دربار منظور فرما حرکین انجمن دے توڑے ساڑے تمام دے جتنے بزرگ عزیز اس فانی جہاں تو کچھ کر گئے نا بلکہ جتنے لوگ ہیں اس پاک ذکر جس سر لائے انہیں تمام دے بزرگ عزیز جتنے مرحومین ہیں مالک اس پاک ذکر کا ثواب تمام دے روح نو پہنچا تمام دیاں قبرن روشن تے منور فرما تمام دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما تمام دیاں قبرن تے اپنیاں رحمتوں تے برکتوں دا نزول فرما میرا مالک اس نازک دور چھر شریف دی عزت محفوظ رکھ حجت القائم دے ظہور اچ تاجیل فرما مذہب حقان و ترقی عطا فرما روز معاشر دامن کنیت باران دو آتا سکون باران صلوات بآواز بلند پڑھو جی اللہ آج 8 محرم دن مکن دے قریبے 9 دی رات آ گئی باقی ایک دن تے ایک رات دا مہمان ہے اکبر دا بابا وطن تے پہ کہ بے وطنوں نو رومن آ لیو محرم شروع ہویا تے میں ہر روز دسیں دا رہے ہیں آج 9 دنوں دا مہمان ہے آج 8 دنوں دا مہمان ہے واتا کیا آج 7 دنوں دا مہمان ہے شرفا دا مجمع ہون ایک رات ایک دن تے وقت ایک رات دا مہمان ہے اکبر دا بابا ہے جی میں 10 تا دن قریب آندہ پہ ہے نا جی حالانکہ موسم زہران جھڑ بھی ہے بدل بھی ہے مگر وقت پتہ لگدا پہ ہے جو گرمی کیونکہ خالق نے قانون بنا چھوڑے ہے جو ہو ہی نہیں سکتا 10 محرم نو تینوں گرمی محسوس نہ ہوئے میں نے جی آج تو تقریباً 3-4 سال پہلے مالکہ کرم نوازی کی تھی صدیس حسین بادشاہ اپنی جاگیر اچھے ذاکرین تو سن دے آسے کتاباں چ پڑھیا علماء تو سنیا جڑی سرزمین کربلا ہے نا عراق دی سرزمین وہ بڑا گرم علاقہ ہے سن دے آسے چاچا جی سائیاں کرم چا کیتا اچھا سا جس لے ٹرے ہیں نا جی ایران چوں تے عراق پہنچے ہیں ساڈا جڑا قافلہ ہے اس دے وچ مستورات ہی ہیں بچے ہی ہیں بزرگ ہی ہیں قافلہ پہنچے نا مہران بارڈر تے اگوں عراق دی سرزمین شروع ہوئی کچھ دیر راستے جڑے سوار ہیں انہوں نے پتہ ہے کچھ دیر راستے نا جاتے اتنے پاسپورٹ چیک ہوندے نا جتنی دیر ساڑھے پاسپورٹ وغیرہ چیک ہوئے بارڈر تو انٹری ہوئی جس بس سے چونہ سانو بہایا نا جی تھوڑا جی کوئی پروسیس ہوندہ ہے کوئی بھئی تھوڑا انتظار کرنا پہندا ہے جی اچھا یقین کریا امام حسین دا ذکر گواہ نے بھئی جی میں اس علاقے چ داخل ہوئے ہیں نا یک دم نائیں جی تتیاں تے تیز ہواواں گھل گئیاں ساڑھے قافلے چ نا جی چاچا جی چھوٹے چھوٹے بچے آنا
یا یکدم بچیاں دے رومن دی آوازاں بلند ہوئیاں. اسا سالار نو سدیا سکھا یار چلو اسا تو نوجوان ہیں وڈے ہیں پیاسی زور دی لگی اسا گزارا کر لسے مگر ہے جڑے چھوٹے چھوٹے بچے انہاں تو یہ تس برداشت نہیں پی ہوں گی. سالار رو پیا مینوں آدھے بھائی عامر تو امام حسین دا ذاکر ہیں. آج اس جگہ دا ماحول بہت زیادہ تبدیل ہو گیا ہے. آج یہ بہت زیادہ تبدیل ہو گیا ہے. آج تو 1400 سال 1500 پہلے دا واقعہ ہے. اے ہن تو جگہ جگہ تے نہ پانی دیاں سبیلاں لگ گئیاں. عامر بھائی کدے سوچیا نے حسین دا اصغر کتنا تسائی. یقین کریا امام حسین دا ممبر گواہ ہے. چاچا جی کربلا پہنچے نہیں ہیں تے حسین دے غم میں سانو ہنجو نصیب ہو گئیاں. وقت قافلہ ٹریا جو میں ویکھیا ہے نا جی مسلسل جڑا سا سفر کیتا میران بارڈر تو او اج بھی انجے ریت دے ٹبے ہیں اج بھی نا جی اسی طرح ریت دے ٹبے ہیں تے دور دور تک کتھائیں نہ کوئی درخت ہے نہ کوئی سایہ ہے. ساڈے کول سواریاں ہی ہن پانی دا بندوبست ہائی جی کول آئی مگر اس دے باوجود سانو پتہ لگا ہے جو واقعہ یہ لکو دک صحرا ہے. تے میں قربان منیا مظلوم کربلا تو جیڑا سارا دن نا جی لاشاں چاہ چاہ کے تھکا ہوئے آئی تے جس دے زخم لگے ہوئے ہیں ایک زخم جسم میں لگ منجے نا جی اس دی تکلیف زیادہ ہوندی ہے تے بات اللہ نہ کرے اس زخم میں دوجا زخم لگے اس دی تکلیف ود ویندی ہے. تے کتنا بڑا صابر ہائی تیرا تے میرا امام جڑا سارا دن لاشاں ہی چاہندا رہیا تے جڑے ویلے آپ سجدے چ سر رکھیا نا تے وقت سر چایا تو اسمان والے پاسے ویکھ کے آدھا ہے میرے اللہ تو ہور مانگ تے میں دیواں. خالق دی آواز آئی حسین بس میں راضی ہاں میرا نبی راضی آئی میرا علی راضی آئی. اے ہن جڑے دن باقی رہ گئے مولا دا ذکر گواہ نے ساڈی بڑی سونی عبادت ہوندی پئی ہے ٹردی ہے نا جی تے امام حسین دا غم ہر وقت یہ خوش نصیبی ہے تواڈی ساڈی بھئی ساڈے حصے چ حسین بادشاہ دا غم آیا ہے حسین دا ذکر ساڈے حصے چ آیا ہے. خوش نصیب ہو تس لوگ. 10 محرم دا دن آسی نا جی اکثر ایسے لوگ ہیں جڑے بارگاہ چ نہ حاصل مینوں انصاف نال دس ایک پاسے نواسہ رسول کس گیا دوسرے پاسے تینوں اپنے دیاں قبراں یاد ہیں. نواسہ رسول دے کسن دا تینوں ارمان ہی نہیں تیرا اپنا نصیب ہے. اس واسطے تا ہندو آدن جو مسلمانہ ساڈا مہمان ماریا بابا جی شیعہ سنی دی وہ گل نہیں کر دے بھائی وہ آدن مسلمانہ ساڈا مہمان ماریا. بندہ کلمہ رسول دا پڑھدا ہوئے اللہ نو ہی منیندا ہوئے تے نواسہ رسول دے قتل والے دن چھڑی تیری ہائی نہ نکلی چل ہائی دی تو کوئی بات نہیں کم از کم شریک تو ہو جی بسم اللہ کرا کم از کم مجلس چ نہ آندا کہ جلوس چ رل جلوس چ نہ رلدا. چلو کم از کم دنیا دے سارے کام چھوڑ اپنے گھر چ بہ کے سوچ تو صحیح جو مسلمانہ کیڈا وڈا ظلم کیتا ہے. چچا جی ہے مسلمانہ دا ملک آزاد ریاست پاکستان مولا جانتا نے باہر دے ملک گئے ہیں ویکھے من کے ایران چ
اتنے شیعہ سنی والی گل ہی کوئی نہیں، فقط ایک بات ہے جو اے حسین دا عزادار ہے۔ باقی جیویں جیویں میرے مالکاں دی ونڈ ہے، جیویں جیویں مالکاں کہیں دا نصیب بنا چھوڑے ایو پل صراط ہے، اے جڑی دنیا ہے نا جی، ایو پل صراط ہے۔ عالمہ تو سن دیو، ذاکرہ تو سن دیو، بھئی پل صراط ہو جگہ ہے جڑا وہ پل ہے تلوار دی دھار تو تیز، وال تو باریک، تے اتھو گزرنا ہے۔ او ایو دنیا پل صراط آئی ہے۔ دنیا دے سلسلے اگر غور کرو نا تو یہ پل صراط ہے۔ اگر اتھو تو صحیح مانے گزر گیا تو اگاں تیری منزلہ آسان ہو سکتا۔ خالق نے جہان بنایا 5 12 14 دی خاطر، تو بنیاز خالق فرمایا لوگو تواڈے درمیان میرا رسول ہی ہے، میرا علی ہے، اگر انہاں نال راسو تو اے تانوں رائے حق تو ہٹن نہ دے سے نا۔ اے چاہتا جی جڑیاں ساریاں مجلساں ہوندیاں کوئی انتشار نہیں، کوئی شر نہیں۔ 10 دن اسا کٹھے ہوندے آئے، شیعہ سنی کٹھے ہوندے آئے، ساڈے کٹھے ہون دا مقصد ہے بھائی معاشر والے دن اسا خالق دی بارگاہ چ 10 سنگیے اسا حسین نال ہیں، یزید نال نہیں ہیں۔ میری دعا ہے انشاءاللہ ذکر تو انہوں نصیب ہوئے۔ آج حکم ہویا ہے اس شہزادے دی شہادت سنا جڑا مانو مائی نہیں سڑ سکتا۔ میں بسم اللہ کر جوانی مانو جی، میں کوشش کرے سا تیرے رومن دے سبب پیدا کرے سا، جے نصیب چویا تو تینو ہنج دی خیرات ملوے سی۔ صلوات باواز بلند پڑھو جی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات فی شأنہ وما ارسلناک الا رحمت للعالمین، ہویاں حق باطل دیاں کئی جنگاں۔ پہلا بند شروع کیتا ہے بین یہ سمجھ چاہ گیا تھا، اس کے بعد رومن آستے تیری منت نہ کرنی پوسی۔ ہویاں حق باطل دیاں کئی جنگاں،
تے لگا جت میدان شجاع دا کیتے قتل جوان جواناں نے شیوا ہے مونڈے کیتے قتل جوان جواناں نے شیوا ہے مملادہ کیتے قتل جوان جواناں نے شیوا ہے مونڈے میں صدقے ہوں گی تے پوچھ دنیا اسلام تائے نہیں آدھا تے ہوئے قاتل چھتری آئیو سالان دا مقتول ہوئے چھے میں بسم اللہ کریں جی میں صدقے ہوں میں بسم اللہ کریں اصغر دی ماں تیری تے میری سین رباب پتنو ہتھاں تے چاہیے بی بی آدھیے میں میرا سونا بچڑا ہر ماں دی قربانی میدان دو ٹور کے ہی وانج سنگ دیئے تلواری چلا سنگ دیئے تیر چلا سنگ دیئے میں میرا سونا بچڑا نہ تو ٹور سنگ دیں نہ تیر چلا سنگ دیں نہ تلوار چلا سنگ دیں میرا سونا بچڑا میں بیگانی کف دیاں میرے کھیر دی لاج رکھنی آئی اصغر ماں دے ہتھاں تے تڑپ گئے اصغر آدھے میں تیر وہ چلا نہ سنگ چا سنگدہ تلوار تے مڈ پہلے قتال تے آوے کل ہاشمی چھوڑے بسم اللہ کریں جی چاچا جی میں صدقے ہوا سیدہ دے کل لاش میری برآمد کرنے یتنے زینال کفار تے جڈنڈو جیوار شہید حسین تڈا بخشے بطری بسم اللہ میں صدقے ہوں جی میں بسم اللہ مزاج تو رل آیا ہے طبیعت تیری رل آئی ہے ہوں میں تینوں انتظار نہ کراواں ایک گل تے پھر اس دے بعد چار وین جوانوں بزرگوں بھائی لیاقت علی جی ملک صاحب آج تواڈے علاقے تے ایک ساتھ رکھوں پرے پنچایت دے بندے بیٹھن جے گل ہائے علی ہوئے تا ہائے کار چھوڑے آئے گل شیعہ سنی دی ہے ہی نا جی 11 محرم نو چاچا جی 11 محرم نو شہیداں دے سار نیزیاں تے سوار ہوئے نا شیعہ سنی دی میں کیا گل ہی نہیں گل اس بندے نالے جڑا صاحب اولاد ہے حرمل سارے آکو استلانات اے حرمل کتا ٹریا ہے کوفے دے رہن آلا اپنے گھر چایا اس دی ماں پوچھیا حرمل جنگ اسا کیا مک گئی اسا کیا فوج کتنی آئی تو آڈی اسا کیا 9 لاکھ تے مخالف اسا کیا 120 اس دی ماں دی حرمل اے جوڑ نہیں
9,120 یہ اما تو نہ جانتی مخالف فوج ایک جوان ہے جس دا نام عباس ہے اگر اس نو لڑن دی اجازت مل ویندی نا وقت 9 لکھ کیا پوری کائنات جڑ ونجیا او بھاری آئی اچھا ارمل تو بہت بڑا جنگ جو ہے کیا وقت تو اس عباس نو مارے آئے ایسا کیا نہیں اے ادھے ماں اتنی گال میں تینوں دسے نا جیڑا تیر میں چلایا ہے نا میرے تیر دے بعد کربلا دی جنگی مک گئی چاچا جی پرے پنچایت دے لوگ و زمیندار لوگ میرے سامنے تشریف فرماؤ ڈیرے دار بندے بیٹھے ہو میں پہلے آکھیا تو آڈے تے ساتھ تھے جے گل ہایا لی ہوئے تو ہائے کر چھوڑے آئے انت بات تو میں مکمل تینوں سنامنی ہے ایسا کیا ماں آئے ہونے تھوڑی دیر تک نا اسے اپنی گلی چوں انہاں شہیدان دے سار گزر سن تے ماں تینوں میں وکھاساں جس نو تیرے پتر نے مارے آئے ایسا کیا اچھا چاچا جی کوفچ داخل ہوئے حسین دیاں بھینی دے محمل انجی آکھیں جی کوفچ داخل ہوئے حسین دیاں بھینی دے محمل ارمل نا جی ماں نو نار رلا کے اپنے دروازے تے کھڑ گیا اسے گلی دے وچ جتھوں گزرنے ہان محمل تے شہیدان دے سارے اتھے کھڑ گیا ماں نو نار رلا کے کل لمبی ہو جاسی مقام چاہ سب تو پہلے حسین بادشاہ دا سر نوکے نیزہ تے بلند ہویا ہرمل دی ماں پوچھیا ہے ہرملہ اس نو مارے آئی اسے کہ نہیں وقت عباس دا سر ماں پوچھیا اس نو مارے آئی ظالمہ دا نہیں وقت شہزادہ علی اکبر دا سر ماں پوچھیا اس نو مارے آئی ظالمہ دا نہیں وقت اون محمد دے سر قاسم جون وہب قلبی انجے سر آن دی رہے نا ماں پوچھ دی رہی انکار کریں دا رہا اس دی ماں آدھی ہرمل سر تا مک دے وین دے نا تے تو آکھیا ہے بھئی میرے تیر دے بعد کربلا دی جنگ مک گئی میں نو وکھا تا صحیح جس نو تو مارے ہے تے جنگی مک گئی کانڈی والا لے پتہ ہے تو کتنا کرو سے میں نہیں جاندہ یا یک دم رباب دے اصغر دا سر نیزے تے بلند ہوئے اے ماں دے کول آیا تے فخریہ انداز نالا دا ماں آؤ بیک میں اس نو ترائے پھلا تیر مارے آئی وہ جوانہ اس دی ماں ایک دفعہ زمین تے جھڑی بات اٹھی تے اس حرمل دے منہ تے تماچا مارے اس آدھی بے اللہ لعنت کریا اس گل تے فخر پیا کریں دا ہمیں اے تمانو مائی نہیں چھاڑ سکدا صدقے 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 آج دی خیرات مل گئی تو انہوں میں بسم اللہ کرا ماں حسین دی تو انہوں کہیں دا محتاج نہ کرے بھائی لیاقت جی بھائی غلام حسین مالک بچیاں دی زندگی کرنے اے ہائی کربلا دی جنگ اے ہائی کربلا دی جنگ آن تینوں دو وینڈ چاہ سناواں شبیر بیٹھے طبع کربلا تے 10 محرم قبضہ تلوار تے متھا رکھا ہو یس تے فرمیدہ بیٹھا ہے حال من ناصرن ینصرنا کوئی ہے جیڑا میں غریب دی مدد کرے میرے دادا استاد فردوسی پاکستان جنڈیر خاندان دے بابا نظر حسین ارشاد فردوسی پاکستان بہت بڑے مالکان دے مدا خانن انہاں دے کولو پوچھیا گیا بھئی شبیر فرمائندہ پہ آئے حال من ناصرن ینصرنا لوگاں تا انج لکھیا ہے بھئی شبیر آکھیا کوئی ہے جیڑا میں غریب دی مدد کرے وہ فرمائندیاں انج نہیں شبیر آکھیا کوئی ہے جیڑا میرے تو ود کے دین دی نصرت کرے میں بسم اللہ کرا کانڈی والا لے ہر کئے سنیا عباس دی لاش فرات تو کئی گز چوی جی تے بڑی ہوئی کوکا یہ بھین تے براد دی چپ کھا گئی ہے نہیں تا غریب نہ سنا گیا
شبیر غربت دا ہوکا بلند کیتا ہر کہیں سنیا مگر جی میں حسین دے اصغر سنیا نہ جوانی میں انج کہیں نہیں سنیا اصغر پیو دی غربت دا ہوکا سن کے اپنے آپ نو پینگے چو زمین تے گرا چھوڑیا اصغر دی ماں منظر ویکھیا میری سین رو رو کے پیا دن اما فضا جی ماں مر ونجیا اما ایک منت لاؤ جلدی کرو میرے سردار حسین نو آکو ایک دفعہ خیمے آوے جوانو بزرگو دائی خیمے دے در تے آئی دائی خیمے دا لڑ ہلایا شبیر دے زخم چ زخم لگے ہو یا نا بڑا اوکھا جیا نا جی اکبر دا بابا اٹھیا شبیر قبضہ تلوار تو متھا چایا تے خیمے چایا تے رو رو کے پیا دن اما فضا میرے تا سجدے دا ٹائم نزدیک آئی اما کیوں صدا نہیں بی بی رو رو کیا دیئے اکبر دا بابا میں نہیں صدا تے وقت کہے صدا ہے مولا او خیمے چ اصغر دی ماں بیٹھی ہے شبیر خیمے چاوین تے فرمایا جی اصغر دی ماں بی بی آدھی مولا جڑے ویلے دا اپنے آپ نو غریب صدایا ہی نا مولا میں دے دی پئیاں تیرا اصغر پینگے چوں زمین تے گرا چھوڑیں دا اپنے آپ نو مولا تو غریب صدایا ہے تیری مدد آستے میدان اچ ونجنا چاندہ ہے مگر اس نو تس کھا گئی ہے میرے اصغر نو گن وانجا اپنی نصرت آستے جے ایک گھٹ پانی دا مل پیا نا تو ہو سکتا ہے میرا اصغر بچ پوئے شبیر فرمائیں دن اچھا تو سپوتر تیار کرو میں خیمے دے در تے انتظار کریں دا ان جنہ دی نکی اولاد ہے میری سین نے نا جی شہزادہ علی اصغر نو بھائی جان 2 چولے پوائے تیسری فوجی وردی تی اللہ جانے بی بی کتھو بڑھائی آئی فوجی وردی چھوٹا جے فوجی لباس پوا کے نا بس چھوٹا جے امامہ نا اصغر دے سر تے رکھیا ہے کانڈی والا لے عرب دے علاقے دا دستور ہے بھئی جڑا امامہ ہوندہ ہے نا اس دا آخری لاڑ نا جی انجے لمبا چھوڑیں دے نا معصوم سکینہ دے دی پی آئی تے رباب سین آخری لاڑ لمبا نہیں بلکہ اصغر نو انج والا چھوڑے معصوم سکینہ تڑپ گئی تے آکیا سین اممہ میں کیوے دی پئیاں جیندے نو تاتل ہنک والائی آئی بی بی رو کیا دیئے میری لیک دی متاں وقت میں نو موقع نہ لبے پوتر تیار ہو گیا بی بی گھن آئے شبیر سردار دے ہتھاں تے پوتر ڈتا او نکی اولاد آلے زندگی دا پتہ نہیں اصغر دی ماں دا اجڑن سنامن لگا تے نو شبیر سردار نے نا جوانوں پوتر نو انج چایا انج چاہ کے تے اکبر دا بابا ٹور پیا خیمے تو چند قدمہ دے فاصلے تے آوے نا یا پچھو ماں دا بین آیا شبیر واپس والے آدھے اصغر دی ماں پوتر پیارا ہے ہاں بلا آگے نا میں کلہ ٹور بنا نہیں مولا میں منگیا نہیں بات کیا کرنا چاہتے مولا میں جان دیاں پیو پترانو انجے چاہتے جی حکم کرو مولا میری منت ہے میرے اصغر نو انج نہیں میرے اصغر نو انج چاہ اصغر دی ماں توڑا کیڑا فائدہ اسی بی بی آدھی مولا توڑا ہومنا ہے میدان آلے پاسے منہ خیمے آلے پاسے ہومنی ہے کانڈ میں ٹر دی جاتے اصغر دا چہرہ وے دی راسا تے رو رو کے آکساں اصغر ماں تے ناراض نہ ہوئے میرا پیکا وطن ہوئے یا تینو تسا نہ ٹوڑا صدقے میں صدقے ہوں میں توڑے مزاج نو سمجھ گیا اکھ ہر پرنامے ہر بندے دے سنندہ جی اپنا مزاج ہوندہ ہے توڑے مجمع دا رواج نہیں بھئی اچھی کوکا مار کے روو مگر ہر بندے دی اکھ پرنام ہوندی ہے میں بیکھ رہا مسلسل جتنی ابھی مجلسین پہیاں اس دا جرتوان حسین بادشاہ دی زخمی ماں دیسی شبیر سردار ٹور پہ ان مقامہ شبیر آئے میدانچ 9 لکھ شامی تے کوفی جمع ہن شبیر جی میں پتر نو ہتھا تے چایا نا انہا ویکھے اصغر نو تے آکھ دن حسین قرآن میلہ لئی آندہ ہے اس دی مننی نہیں شبیر فرمیندن سامت نہیں ناطق قرآن ہے میرا اصغر ہے تسائے پانی دے وادن پیندہ آپے نا بچے دا کریں دائیں زمین تے سما منگے دیسوں وگر نہ کوئی نہ شبیر اصغر نو ویکھیا تے فرمایا اصغر پانی منگ سیں آدھے بابا میں نو زمین تے سما میں انج دا پانی منگ ساں میں نو ڈاڈی بطول داد دے مناستی آسے
شبیر نے کربلا دی ریت ہاتھ لایا، کربلا دی ریت گرم، شہزادہ علی اصغر دا جسم نرم۔ چاچا جی شبیر سردار نے نا جی مونڈے تو ابا لہا کے 4 تاں کر کے زمین تے بچھائیاں، اصغر نو سماون دا ارادہ کیتا تے اصغر تڑپ گیا۔ اصغر آدھا بابا کیا کریں دے ہو؟ بیٹا ریت گرامے توڑا جسم نرامے۔ تڑپ گیا تے آدھا بابا چادر کڑ لائے اور سامنے ویک نبیاں دیاں صفحہ لگیاں ہویاں۔ اور بابا ڈاڈا ابراہیم آیا ہویا ہے، ڈاڈا اسماعیل آیا ہویا ہے، ڈاڈی حاجرہ آئی ہوئی ہے۔ بابا میں نو ریت تے سماتا صحیح، بابا میں دسے سائنہ سارے انو جو پوتر دے گلے تے چھری دا گھس ویک کے مر ونجڑ علی ماں اسماعیل دی آئی تے ہاتھ نال موت دو ٹورن علی ماں اصغر دیے۔ کربلا دیا ماواں دا فرق دسنا ہے۔ شبیر سمایا اصغر نو ریت تے، صغیر دے لب متحرک ہوئے تے ہولی ہولی آواز پیان دیئے ایوہ الناس العطش، اے لوگو میں تسہاں میں نو پانی دیو۔ چچا جی اصغر پانی منگیا نا، آخر نہ فوجیاں دے وچ کو صاحب اولاد ہی ہن، انہاں دے ہتھا چو تلواری زمین تے ڈھے گئیاں۔ ایک بینو آدن یار یہ جنگ نہیں ہے، ظلم پہ ہوندہ ہے، 6 مہینیاں دا بچہ پانی پہ منگدہ ہے۔ تیسرے سعد نے دیکھیا ہے نا جو فوج بغاوت پہ ہوندی ہے، یہ ٹریا کتا تے شمر دے کھولا یا سارے آنکھوں انہاں دوہاں تے لعنت۔ آدھے شمرہ جے حسین دے اصغر وقت پانی منگیا ساڑی جتی ہوئی جنگ ہار ایک تبدیل ہو ویسی۔ آدھے وقت میں انداز نہ کے کریے، اے آدھے میں تینو مشورہ دینا عمل تو چاہ کر، دو میں رال کے چل دے آئیں حرمل دے کول۔ اے دو میں کتے ٹرے حرمل دے کول آ گئے۔ جوانوں بزرگوں انہا حرمل نو آکھیا تینو ڈھیر ساریاں جاگیرہ دیسوں، ایک کام کر آکھیس دسو۔ اے آدھے نور سامنے بیک، اسا کیوں سامنے تا غریب ہے جس دے زخم لگی ہوئی۔ آدھا اس نو مارنا ہے، آدھا نہیں، وقت اس دے پیرا لے پاسے ویک زمین دے۔ حرمل ویکھے آکھے سے تا کچھ 6 ماہ دا بچہ ہے، میں نو اتنا دس دا پیا بھئی تس دی وجہ تو نہ اس دے ہاتھ پہ ہل دن نہ اس دے پیر پہ ہل دن۔ اے آدھن اس سے بچے نو تیر مارنا ہی تے تینو رائے تے بسرے دیاں جاگیرہ دسائیں۔ ان آخر ظالم آئی لالا چایا آواز چاچا جی ودا چھڑو بس میں تو ایک وین شروع کرے سا۔ اس نا تیر چایا زہج پایا، آواز اتنا ہی ودا چھڑو، زہج پایا۔ اس گوڑی لئی گوڑی لا کے اصغر دے گل دا نشانہ لے اس تیر چلاون دا ارادہ کی تس اور ودا اچھا آواز تھوڑا ودا اچھا تیر چلاون دا ارادہ کی تس ہاتھ کامب گیا تے تیر اس دا زمین تے ڈھے گیا۔ شمر اس دے مونڈے تے ہاتھ رکھیا، ظالم دی آوازاں دیئے حرملا ڈر گئیں، تیرے سامنے کوئی عباس تا نہیں۔ ظالم آدھے توڑے لالچ کھا گئے، میں تیر نو چھکی دینا، سامنے کالے رنگ دی کنات حلوے دیئے۔ اللہ جانے صغیر دی مائے یا بھیڑے جڑی شارت قرآن چاہی کھڑی ہے، روکے یا دیبتی ظالم جالم جڑتا میں کھڑایا ہی نہیں۔ اے آدن تین رائے تے بسرے دیاں جاگیرہ دے سن جلدی کر تیر مار، او کنڈی والا لے آؤ۔ ظالم نے تیر چاہیے، میری سین رباب دی نگاہ پہیے، میری سین ٹوڑیے، پیکا صندوق کھولے آئے، پیکے اندر دیتا ہویا تیر کمان چاہیے۔ او پردیدار میری امامہ بھینی اصغر دی ماں نے گوڑی لائیے اور ملدی گردن دا نشانہ لیے، ملکہ زنجبار دی نگاہ پہیے، آلیہ دے کول آئیے، بی بی یادی زینب سین جڑ گئیے،
بی بی آدھی ہے جیندہ یک بار ماریا بنجے او کوئی اجن بس دیئے آواز آن دیا لیا جلدی آکے ویک بھر جائی جانگ تے جوڑ گئی آئی میری سین زینب ٹوریے رباب دے کول آئیے بی بی آدھی ہے بھر جائی کیا کریں دیئے سین تیر چلیں دیا اور مل میرے اصغر نو تیر مارن لگے آواز آن دیئے بھر جائی بے شک تیر چلا مگر میں نوے ڈسا تیرے بابے دا نام آواز آن دیئے میرے بابے دا نام امراؤل کیسے تے میرا بابا تیرا حیدر قرار بی بی آدھیے بھر جائیے ڈسا انہ دعا چون بہادر کانے آدھیے سین تیرا بابا علی بہادر بی بی آدھیے بھر جائی ماں وقت انصاف دے نال ڈسا جی عورتہ تے جانگ جائے زوے یا میرے اکبر نو برچی نہ لگے یا میرے قاسم دلاش تے گھوڑے نہ بجے نہ صدقے میں صدقے ہوا جیویں عطا انجے وین کرنا ہے جھولا برآمد ہونا ہے مگر جھولا ہے کوئی نہ چلو کوئی بات نہیں جے جھولے دی شبیہ نہیں باتی میں وین ایک چا کرے سا تیری آنکھ دے رون دا سبب بڑھوے سی ہے میری سین رباب نے تیر کمان رکھی ہے اور نکی اولاد آلیا شبیر نے اصغر نو ہتھاں تے جائے یا بے غیرت حرمل نہیں ہو تیر چاہے جڑے جنگ چاہے وانا نو مرے دے رہا اس بے غیرت نے تیر چھوڑی ہے اصغر بابے دے اتھا تو جان پلی گئے رباب دا وین آئے بی بی آدھی اصغر لال وے میرا سونا بچڑا میں نو میرے بابے تیر اندازی سکھائی گئی میں دے دی پہیاں ظالم دا نشانہ غلطی ہے اگر تیر تیرے بابے نو لگ گیا میں بروز معاشر مان بڑھ سا اور وڑا لیا انو ظالم نے تیر چھوڑی ہے اصغر بابے دے ہتھاں تو چوی جائے اصغر نے تیر نو گردن دیتی ہے اصغر دی گردن کٹی جیے شبیر دا بازو زخمی ہوئے بابے دے ہتھاں تے تڑپ کیا دے بابا میری ماں تے ناراض نہ ہوئی او بابا تیر دی چوڑائی ڈھیر آئی میری گردن چھوٹی صدقے ہوا میں بسم اللہ کرا بابا تیر دی چوڑائی ڈھیر آئی میری گردن چھوٹی آئی اور کنڈی والا لیا چل گیا قضا دا تیر کس گیا رباب دا اصغر شبیر نے کٹھے پتر نو ہتھا تے چاہے پڑتا پیا جڈا لائے گیا پیو دیا آئی او تلیاں تو اکبر دا کم سنویرے تے قدرے تے دے دائے آئیو پتر اپنا وہ قد خالی حق شاہ میں بسم اللہ کریں گی میں صدقے تے کر زخمی ہاتھ وہ خیام دے پاسے آنکھے غربت دی تصویر تے تدبیر سکینہ میں تو کھس لیا ہے اور مل دے بزنی میں بسم اللہ کرا شبیر نے اصغر نو ہتھاں تے چاہے اصغر دی کئی ویلے زبان منہ چبائے ران دیئے شاعر نے اصغر دی موت مچھلی نال تشبیہ دیتی ہے جڑے ویلے مچھلی پانی چبائے راوے کئی ویلے سجے تڑپ دیئے کئی ویلے کھبے تڑپ دیئے کئی ویلے زبان باہر کڑ دیئے پڑھتا پیا ہوندی نہیں تکبیر وہ روا پکھواں تے او جنہ ہون لائے کہ اڈاری تے ممنو دائے ہر مذہب دے وچ وہ نہ کرن شکارے صدقے ہوا سیدہ دے میڈے پتار دے گال تو آئی اترائے درجے ہائی تیر دی کانی بھاری
تے میں کو بھول گئی موت عباس پھرا دی جڑا تیر چلایا ناری میں بسم اللہ کراں میں صدقے ہوا شبیر دی آواز آندی اصغر دی ماں پتر تیر دا پانی پی آئے شبیر نے اصغر دی ماں دے ہتھاں تے اصغر رکھی ہے اوپر دیدار میری ماما بھینی میری سائر کئی ویلے اصغر دے چہرے تو دے دیئے اصغر دے گال چو خون دی جگہ تے کھیر پیا باندھے میری سائر نے اصغر دا زخم ڈٹھے شبیر تڑپ گئی ہے سیدہ دے رباب تو کوفہ او بیگانی او ذرا پتار نورو جھال جھال کے تے احسان کیتے نویں باہر آئی کھڑے رہے دروازہ میں بسم اللہ کرا میں صدقے ہوا روکے یاد احسان کیتے نویں باہر آئی کھڑے رہے دروازہ مالک سیدہ دے نہیں ماما دے دیا آئیو پترا دے آئیو زخمہ دو وال وال کے تے تو پتار نو چاہ میں قبر بنے دا دفنے دے آئے دو میں دکھے ہوا جی جوان مانو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اس گیا اصغر شبیر سردار نے اصغر دی لاش چاہیے کربلا دے میدان چاہیے شبیر نے بابے دی تلوار دے نال گرم ریت تے اصغر دی قبر بڑھائیے شبیر نے اصغر نو قبر چلاون دا ارادہ کیتا ہے اصغر دی ماں تڑپ گئی ہے شبیر دے مخاطب ہوئیے بی بی یادیے ہے بانیاب او شریعت دا او نہیں جرات جو میں سمجھاوا تے نہیں پیو دفنیں دے آئیو پترا کو نہیں لاشا چندیاں میں صدقے ہوا بھلاو بھی یار شاہ فرمایا آئیو مایا صغر دیوان تے کو کیڑا حال سناوا تے میڈا دل یاد ہے تیرے بچڑے کو پا مالے تو بچے وہ کنڈی والا لیا دفن ہو گیا یس گئے مک گئی رباب دیاز جڑے ویلے رات ڈھلیا اصغر دی ماں درختہ تلے آویا پرندے بولیا بولے نا روکے آکھے پیا فجر دا تارا آئیو چڑھ سی آیا سگائے او پہ مراغ بھولے سن بو او معمول متا آئیو کتے راک او پہ ماں وادے دفن ہو گیا یس گئے مک گئے رباب دیاس اور رونا لیو سکینہ اپنے خیمے چاہیے برادہ جھولا خالی نظر آئے میری سیر جھولے دے کول بہ گئی ہے روکے یادیے آجا بلال ایسے گئے آجا بلال ایسے گئے آجا بلال ایسے گئے آجا بلال ایسے گئے آجا ہر بندہ ماتم کرے بھئی گئے آجا بلال ایسے گئے آجا بلال ایسے گئے جھولا تیرا جھولاوا کیوں رسے گیا ہے ماتو آجا میں باری جاوا آجا بلال روڑا لیا
حسین دی 4 سالاں دی دھی تریے میری سین کربلا دے میدان چاہیے وہ اس علاقے علیہ بی بی بھرا دی قبر تلاش کیتی ہے میری سین نے ویکھیا کیا ہے کربلا دی زمین گرم آئی اصغر دا جسم نرم آئی میری سین اصغر دی قبر نو ہاں دے نال آیا ہے تیرو کے یادی ہے تو میرا نازنے نے ڈاڑے گرم زمین آئے ہو تو میرا نازنے ڈاڑے گرم زمین آئے ہو تو میرا ڈاڑے گرم زمین آجا میں جولی پاکے والا دیچھا بڑھاوا آجا بیلا اور وڑا لیا میری سین سکینہ اس جگہ تے آئیے جب براد خالی جھولائی براد جھولے نو ہلائے تیرو کے یادیے یس گئے رموڑے سنگتے نمازی تروڑ آئیو وس گئے محرم سنگتے نمازی تروڑے آئیو وس گئے محرم سنگتے نمازی تروڑے آجا میں جولی پاکے سغرا دے خط سناوا آواز آندی آئی اصغرا او میرا سونا ویر آویا او میرا سونا ویر تیری بھیڑ سغرا خط بھیجے نے وے اصغر ایک وار